صلى الله عليك يا يا رسول الله وسلم عليك يا عربي سلطان عربي سلطان اچھیا نیویں آدے سونا فرق مٹا فرق مٹا گلا کرنا سون خون حلالی ناتا پڑنا رسون ماشاءاللہ کافی مریدان بھی تشریف لائے اور سادات اکرام بھی تشریف لائے اج کمی ہے تے قبلہ الحاج سید اج کامل حسین شاہ صاحب اللہ پاک انہوں نے جوار رحمت عطا کرے اور انہوں نے صدقے تے اس محفل پاک دے صدقے اللہ سانو بھی اپنی رحمت دے صدقے بس ماہی دے دیرے بس ماہی دے اون دی دیرے ہو جاؤنگے دور ہنیرے بس سونے دے اور نیوے اول بھی سونا پیرا پاسی نیوے اول بھی سونا پیرا پاسی اچھی جس دے دیرے بس سونے دے اون دے دیرے آخری شیر اور او بن جاوے عرش مولاہ اشرف بھائی قابل غور سے او بن جاوے عرش مولا او بن جاوے عرش مولا سونا پیر پاوے جس دے بس سونے دے کون دی دے رے ہو جاؤنگے دور گھنے رے بس ماغی